میرے پچھے جیہڑی تہانوں خوجہ تپے، بیک تے تہانوں جیہڑی خوجہ تپے مسجد نظر آندی اے پئی، ایہہ انقرہ ترکی دے دارالحکومت دے وچ بڑی وڈی مسجد اے۔ ایہدے وچ 24,000 بندہ اک ٹائم دے وچ نماز پڑھ سکدا اے۔ اس مسجد توں علاوہ وی ایتھے بڑیاں بڑیاں وڈیاں مسجداں نیں، ترکی آلیاں نے بنائیاں نیں۔ ایہہ نقشہ جیہڑا وے، ایہہ سلطنت عثمانیہ دے دور دے وچ جیہڑیاں مسجداں بندیاں سن، ایہہ اوسے طرز دے اتے ہی مسجداں بندیاں نیں۔ تھوڑا بہتا رد و بدل ہو سکدا اے، یعنی کہ چینجنگ آ سکدی اے، یعنی میناراں دا رنگ بدل سکدا اے، تھوڑا بہتا رد و بدل ہو سکدا اے، لیکن زیادہ نہیں۔ ایسے طرز دیاں مسجداں بندیاں نیں۔ اور ترکی آلیاں نے مطلب مسجداں دے وچ، ساریاں چ نہیں لیکن کجھ مسجداں دے وچ ایہناں نظام انتظام انج دا رکھیا ہوندا اے کہ اک سائیڈ دے اتے نا ایہناں تیل، چاول، آٹا یا کھان آلیاں چیزاں رکھیاں ہوندیاں نیں۔ نماز پڑھن واسطے جیہڑے لوک آؤن، اگر کوئی ضرورت مند سفید پوش اے، اگر اوہنوں چاہیدا تے اوہ عزت نفس وی اوہدی مجروح نہ ہووے، انسلٹ وی نہ ہووے، نماز پڑھے تے اوہ اپنا اوہ جو چیز چاہیدی اے اوہ چک کے تے لے جائے۔ نہ کوئی اوہنوں دین لگیاں فوٹو بناندا اے تے نہ کوئی دے کے آہندا اے کہ اساں تینوں راشن دتا اے، تے نہ ہی اوہ شرمندہ ہوندا اے۔ ایسے طرح جدوں زلزلہ آیا پچھلیاں دناں دے وچ، اس توں پہلاں وی جدوں زلزلہ آیا، ترکی دی دارالحکومت توں ایہہ اعلان ہویا، حکومت نے آکھیا کہ کوئی وی گھراں چ نہ رویا جے، کیونکہ آفٹر شاک دا خطرہ اے۔ مسجداں کھول دتیاں گئیاں تے آکھیا تسی مسجداں دے وچ آرام کرو۔ فیر لوک گھراں توں باہر پارکاں چ وی ستے تے بڑی ساری مخلوق نے مسجداں دے وچ پناہ لے لئی۔ ایہہ مسجداں دا جیہڑا نظام چلدا اے، ایہہ چندے تے نہیں چلدا۔ ایہہ حکومت، گورنمنٹ جیہڑی اے، اوہ ہی امام دا تنخواہ، خرچہ، سارا کجھ برداشت کردی اے۔ اور ایسے طرح تنظیماں بنیاں نیں۔ اور جیہڑی دارالحکومت جتھے اسیں کھلوتے آں، ایتھوں ہی مطلب ساریاں the management اور حکومت سارا کجھ ایہہ خود انتظام کردی۔ ایسے طرح خطبہ لکھیا ہویا ہوندا اے، اوہ مطلب جو کہندے نیں اوہ بولیا جاندا اے۔ اور ایتھے زیادہ تعداد، اکثریت اہل سنت والجماعت دی اے۔ 90% سنی نیں اور کوئی ایتھے فرقہ واریت نہیں۔ بڑا پرامن جیہا ملک اے، کتے ایتھے مذہبی فساد نہیں اے۔ اس ملک دے وچ مذہبی کوئی دنگا، فساد، لڑائی جھگڑا نہیں اے۔ بڑے امن دے نال، بڑے بھائی چارے دے نال اگر کوئی بندہ نماز پڑھن آؤندا اے تے اوہنے کچھا پایا، پا کے آ جاندا اے تے اوہنوں ایہہ نہیں آکھیا جاندا کہ او بے ادبا، گستاخا، توں مسیتے وڑ آیا ننگا، تینوں پتہ نہیں، تینوں علم ہی نہیں۔ مسجد دے وچ اوہناں کپڑے رکھے نیں، جیویں اوہ جبے نہیں ہوندے، اس طرح کپڑے رکھے ہوندے نیں۔ اوہ جیہنے کچھا پایا، نماز the time ہو گیا، اوہدے کول لباس نہیں اے، اوہ مسجد چ آوے، اگے اوہ ٹنگے نیں کپڑے، اوہ اتھوں لاہ کے کلی دے اتوں پا کے وضو کر کے اوہ نماز پڑھ لے۔ یعنی کہ کجھ چیزاں سانوں وی دوجیاں ملکاں توں، دوجیاں قوماں توں، دوجیاں لوکاں توں سانوں سکھنا چاہیدا اے۔ اخلاق وی سکھنا چاہیدا اے، صفائی ستھرائی وغیرہ وغیرہ بڑیاں ساریاں چیزاں۔ اگر اچھی بات دشمن دے وچ وی اے تے وی تعریف کرنی چاہیدی اے۔ اگر بھیڑی گل اپنے وچ اے، اپنیاں وچ اے، تے اوہدی حوصلہ شکنی کرنی چاہیدی اے۔ اور ایسے طرح ترکی دے جیہڑے لوک نیں، ملنسار نیں، خوش اخلاق نیں، بھائی چارہ، محبت اور پیار دا ایہناں دے وچ انج سمجھو جذبہ کٹ کٹ کے بھریا اے۔ اور میرا دل اے کہ جیویں جیویں میں نکلنا دوجیاں علاقیاں چ، دوجیاں ایریاں دے وچ، اور آپی میں وزٹ کرنا، سیر و تفریح کرنا، ویکھ کے میں بڑا کجھ سکھنا پیا۔ اور میں اپنے ویکھن دے نال نال، سکھن دے نال نال کیمرے دی اکھ دے وچ ایہہ منظر سارے کیچ کر کے تے تہاڈے تک وی پہنچاواں۔ میں بڑا سارا خرچہ کر کے تے اس ملک آ کے تے مختلف شہراں دے وچ وزٹ کر رہیا، سیر و تفریح کر رہیا، سکھ رہیا۔ تہانوں فری دے وچ میں سارا کجھ منظر وکھا رہیا۔ جے تہانوں ایہہ سارا کجھ ویکھ کے ویڈیو چنگی لگدی اے تے کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار وی کریا کرو۔ میرا یوٹیوب چینل اویس گھمن سیالکوٹی، ایہنوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی جیہڑی نویں توں نویں ویڈیو آئے اوہ تہانوں ویکھن نوں ملدی رہوے۔ ایسے طرح میرا فیس بک دا پیج اویس احمد گھمن، دوسرا میرا پیج اویس گھمن سیالکوٹی، 1 ملین اوہناں دے اتے فالوور مکمل ہو گئے نیں۔ اس طرح میری ٹک ٹاک the I D, انشاءاللہ تہانوں انفارمیشن آلیاں ویڈیو ایہناں سب پلیٹ فارم تے ملدیاں رہن گیاں۔ جے اچھیاں لگن تے اگے شیئر وی لازمی کر چھڑیا کرو۔ دعاواں دے وچ یاد رکھیو جے۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ انقرہ توں اویس گھمن سیالکوٹی نوں اجازت دیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔